والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. سونے آگے جائے گا ساری مخلوقاں دا سردار انسان. کہو سبحان اللہ. انسان جنہوں رب نے فرشتیاں کو سجدہ کروایا، جنہوں اپنا خلیفہ بنایا، جنہوں اپنا نائب رکھا. اللہ فرماتے ہیں پوری کائنات وچ جو کچھ بھی ہے اے دنیا تے کچھ بھی نہیں، اندر نالوں وڈے کروڑاں گنا وڈے سیارے کہکشاواں نے. اللہ فرماتے ہیں میرے ایک کون دا کمال ہے. ایک کون کی جی کون. پر انسان جدو تیری واری آئی ہے میں کون نہیں آکھیا، تینوں اپنے ہاتھاں نال بنایا ہے. کہ سبحان اللہ. تے شرم کر، کدی قبر تے چکنا ہے، شجر تے چکنا ہے، گھوڑے تے چکنا ہے، کھوتے تے چکنا ہے، تینوں شرم نہیں آندی؟ تینوں میں اشرف المخلوقات بنایا ہے، تیرا ہاتھ بندا تو جدوں بھی چکی اللہ سامنے. کیندے سامنے؟ اچھی بولو کیندے سامنے؟ در چھٹ کے رب دے در پر گاں، وہ در چھٹ کے رب دے در پر گاں، در چھٹ کے رب دے در پر گاں، در چھٹ کے رب دے در پر گاں، در چھٹ کے رب دے در پر گاں. کسے ہور دے ترتے جائیے کیوں، جدو سب دیاں پوریاں رب کرتا ہے، جدو سب دیاں پوریاں رب کرتا ہے. وہ تر دے کنڈے کھڑکائیے کیوں، ایک اس دی ذات لسانی ہے، باقی ساری دنیا فانی ہے. جدو خالق مالک اللہ ہے، جنہ دل سجا چوکے میرے نہ پڑے ہو. جدو خالق مالک اللہ، جدو خالق مالک اللہ ہے، جدو کئیاں دے ہاتھ تھلے نے. جدو خالق مالک اللہ ہے، جدو خالق مالک اللہ ہے، جدو رازق داتا اللہ ہے، جدو مشکل کشاوی اللہ ہے، جدو حاجت رواوی اللہ ہے، جدو غوث اعظم اللہ ہے. اے در در تے در تے سرنو جھکائیے کیوں، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر.